وما أرسلناك إلا رحمة للعالمين قال رسول الله صلى الله عليه وآله وسلم الصالحون لله والطالحون لي قال رسول الله صلى الله عليه وآله وسلم الجمعة سید الایام ان اللہ وملائکتہ یصلون علی النبی سبحان اللہ یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سبحان اللہ سارے احباب درود پاک پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلوا علیہ اساں مخلوق خالق دی اساں رحمان کو سمجھوں اساں مخلوق خالق دی اساں رحمان کو سمجھوں اساں ہیں لا الہ والے اساں قرآن کو سمجھوں اساں مخلوق خالق دی سبحان اللہ رحمان کو سمجھوں اساں ہیں لا الہ والے اساں قرآن کو سمجھوں سبحان اللہ اساں سمجھوں محمد کو سائیں دے فرمان کو سمجھوں سبحان اللہ سمجھ آ گیا پیچھے نقصان نہ اوسی جتھاں ذکر محمد ہے اتھاں شیطان نہ ناؤسی سبحان اللہ جتھاں ذکر محمد ہے اتھاں شیطان نہ اوسی سبحان اللہ جذبے جواہن جنون اچ ودے ہیں بڑی حیاتی محبت دے قیدے قانون اچ ودے ہیں واہ واہ کوئی خوف کینی کہیں اوز پکدا علی دے مریدیں سکون اچ ودے ہیں سبحان اللہ سبحان اللہ علی دے مریدیں سکون اچ سبحان ودے ہیں اللہ جذبے جواہن جنون اچ ودے ہیں واہ واہ میرا صحیح محبت واہ دے قیدے قانون اچ ودے ہیں واہ واہ قابل صد احترام ستے سبحان زینت اللہ سبحان اللہ علماء کرام ثنا خان مصطفیٰ سبحان قابل اللہ صد احترام حاضرین محفل دوستو تو اکو اج انتظار کرنا پے ایک اہم فوت کی تھی گئی ہے والوی میں خوش ہاں بیٹھے تھا اون محفل جیندے یا خدا دا ذکر یا سونے واہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری الحمدللہ بانیان محفل خوش نصیبن لوگ کت کت خرچ کرینن الحمدللہ انہاں دا خرچ کیڑی محفل دے تھیندا پے ان پاک محفل دے جیندے وچ یا خدا دا ذکر یا سونے مصطفیٰ دا ذکر سبحان اللہ الحمدللہ سبحان اللہ بانیان محفل حاجی محمد عاشق صاحب حاجی محمد اسلم صاحب حاجی محمد اشرف صاحب ارشد صاحب تو دوستو یہ سونی محفل ہن ایک گال غور کرا ہے اللہ تعالیٰ نے 1,24,000 نبی بھیجن ہر نبی کو ایک کلمہ عطا فرمائے ہر نبی کو اپنی امت عطا فرمائیے تو دوستو نبی سائیں تو پہلے جتنے نبی ہیں اللہ نے کہیں نبی کو اختیار نہیں دیتا اپنی مرضی نال فیصلہ کریں اپنی مرضی نال کہیں کو کہیں سوال دا جواب دیں آقا کریم دی شان دیکھو جڑلے محبوب کو بھیجس این جہان دے وچ فرما دیتس محبوبہ میں تو کو اختیار دینا جدن دل کرے لتھے سورج کو واپس منگوا جدن دل کرے چاندے کو ٹوٹے کر دی وہے محبوبہ جدن دل کرے بے زبان پتھرہ کو کلمہ پڑھا گیا تو دوستو الحمدللہ آپا خوش نصیب نبی سائیں سادے ہی سیج اسا نبی سائیں دے ہی سیج آپا خوش نصیب اللہ نے کرم عطا فرمایا اپنا محبوب عطا فرمایا تو دوستو غور طلب گال بہت بڑی گال محبت دی گال جدن اللہ کہیں دے راضی تھیں دے پتہ ہی کیا تھیں دے ان دے دل لے جا اپنے محبوب دے محبت عطا فرمایا تو دوستو الحمدللہ آپا جے دے گناہگار ہیں اے ضرور رکھوینے ہیں کہ اللہ دا کرم ہے اساں گناہگار بھاویں ہیں عاشق رسول سبحان اللہ انہاں دلائیں حضور دی محبت ہے انہاں دلائیں سائیں دی محبت ہے تو دوستو ایک دی حضور تشریف فرماہن آپ دے کول ایک بدو آئے ایک دیاتی بدو غیر مسلم آ کے سامنے کھڑ گئے آدھے سونا تو آدھے کول آیا نبی سی فرمائنن کیویں آئے سائیں آج ایک میری مرضی تا میں کو موجزہ چا دکھاؤ اپنا غلام چا بناؤ میں تو آدھا کلمہ پڑھ گئی سبحان اللہ نبی سی فرمائنن داس کیڑا موجزہ دیتے ہیں تیری مرضی تا کیڑا موجزہ حکم دس کیا تھے سائیاں میری عرضی ہے سامنے کھجی کھڑیے پنڈو لگیاں پکیاں کھڑیاں
اے سامنے آلا وڈا گوشا اگر تواڈے کول آ ونجے میں تواڈا غلام ہی بن ویسا تواڈا کلمہ ہی پڑھ سبحان اللہ تو دوستو حضور نے اشارہ فرمایا حکم فرمایا کھجی دے فلاں گوشیا جلدی کر میرے کولا تو دوستو او فلاں گچھا جے کو اشارہ کی تو نہیں او سیدھا آیا حضور دے کول تو دوستو گچھے دا آمن آئی بدو دی زبان تے جاری تھی مڑھائی لا الہ الا اللہ محمد رسول اللہ سبحان اللہ دوستو اللہ نے کرم فرمایا اللہ کو کلمہ نصیب فرمایا صحابہ خوش تھی گئے آج پینڈ کھاسوں گھر وانجاکسوں آج اسا موج سے علی پینڈ گھن گئے ہیں کنہا صحابہ دے دلے چاہی آج اسا کھاسوں سہی بالا کوئی وانج دے سوں جو آج اسا موج سے علی پینڈ کی دیوتے ہیں تو دوستو حضور نے او پینڈ تقسیم نہ فرمائی آپ نے واپس گچھے کو حکم دیتا گچھے جلدی کر جتو آئے اتھائیں جوڑوا تو دوستو کیا تھیا او واپس اتھائیں جوڑ کیا علماء فرمینن اتھو نکتہ پیدا تھیں دے حضور اگر کہیں شے کو منگاونا جانن تا گھاری پچھواونا جانن سبحان اللہ اگر کہیں کو سبحان اللہ منگواگ سکتن تا پچھائی سکتن سبحان اللہ دوستو یاد رکھا ہے اللہ تو بات کہیں دی عزت ہے تا محمد رسول اللہ دی عزت ہے سبحان اللہ اللہ تو بات کوئی ہستی ہے تا آقا کریم ہے تا دوستو ہے کہ سبحان اللہ نبی ہیں ہر نبی دی اپنی ایک امت ہر نبی دی اپنی گال تا آقا کریم تے موجزے سبحان اللہ باقی نبیاں دے موجزے ہیں حضرت موسیٰ دا موجزہ دیکھو ہاتھ تھے لکیر دا سوٹے اشارہ کی تینے نانگ بن گئے اشارہ کی تینے سوٹا بن گئے سبحان اللہ حضرت موسیٰ دا موجزہ حضرت عیسیٰ دے کول گونگے آنے ہیں زبان بھئی نہیں چل دی آپ دعا کرنے ہیں او بلیں دے وینے ہیں دیکھو آپ دے کول گونگے آئیں زبان ہے چل دی نہیں دعا کی تینے زبان چل دی گئی ہے سبحان اللہ آقا کریم دا معجزہ دیکھو آپ دی خدمت بے جان تے بے زبان پتھریاں انہوں ہی پڑھے لا الہ الا اللہ محمد رسول سبحان اللہ سبحان اللہ الحمدللہ حضور سا دے حصے اسا حضور دے حصے الحمدللہ اے جو کچھ ملے حضور دا صدقہ ملے نمازہ ملین حضور دا صدقہ قرآن ملے حضور دی وجہ نال ملے دوستو یاد رکھا ہے علماء تشریف فرماہن آئیسا دے گناہ بہت زیادہ تھی گئن حضور تو پہلے امتاں جیڑلے گناہ کرے نیان کوئی رچ بان ویندائی کوئی باندر بان ویندائی یاد رکھا ہے آج شکلہ بچائی بیٹھے ہیں تو محمد رسول اللہ دا صدقہ بچائی سبحان اللہ تو دوستو قرآن نبی سینال نبی سین دا فرمان کہ میں تو آپ کو قرآن دیتی وینا اپنی آل دیتی وینا دوستو اے دو چیزاں دنا حضور نے فرمائے ایک دفعہ فرمائے نے قرآن دیتی وینا اندر خیال کرا ہے والترائے دفعہ آکے نے آل دا خیال کرا ہے نبی سین دی سچی حدیث صحابہ نے عرض کی تھی سونا آل دے وچ کوئی خامی آونیے کوئی وال کیا کروں بتا سید دے وچ کوئی خامی پیدا تھی ونجے حکم تھیا الصالحون للہ اگر سید دے وچ تو کو خامی اگر سید نیک لگے توالی میں سمجھائے اللہ دے طرفوں تو کو انعام ہے ہاں اگر سید خامی دکھائے کوئی کمی بیشی دکھائے وال اوندے موندے نہ دکھائے وال محمد سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دوستو جنن نبی سین دی آمد تھئیے آج 1500 سال مکمل تھی گئے علماء بیٹھن 15 صدیاں مکمل 16 شروع جنن آپ دی آمد تھئیے اون دوران اللہ کہیں گھر دھی نہیں دیتی وہ لوگ دھیاں دی قدر نہ کریں دے دھیاں کو زندہ دفن کر دینے ہن دھیاں کو مار دینے ہن گچی گھوٹ دینے ہن تو دوستو یاد رکھو حضور تو پہلے ماما دی قدر ہی کہنا آئی بڑھیاں ماما کو لوگ ویچ آنے لوگ گھن وینے ہن گھر دا کام کر وینے ہن غلام بڑھنے ہن پتہ ہے چلا آئیسا دیاں ماما دھیاں کو عزت مل لی ہے تا محمد رسول اللہ دا سبحان اللہ سبحان اللہ دوستو اے جہیاں رون کہیں جہیاں عزتیں ساریاں آج دیکھو دنیا دے وچ جہی عزت مسلمانہ دیئے دنیا پریشان ہے تو مسلمان دی وجہ تو کہ بہت ہی کامل لوگ ہیں کیوں نہ حیران تھی من آپا کوئی عام لوگ ہیں آپا محمد کریم دے غلام سبحان اللہ اسا آقا دا کلمہ سبحان اللہ تو دوستو یاد رکھا ہے تھوڑا جیاں جہن دے نال عشق ہوئے ان دی ہر گال بننی پوندیے کہ اسا آدھے عاشق رسول ہیں والسادے کمیاں ہیں نماز روزہ زکاة حج کوشش کرو ایک کمیاں پوریاں تھی ونجن جدان ایک کمی پوری تھی ویسی
वल खुदा ईमेल पोसी मुहम्मद और रसूलुल्लाह ईमेल पोसी सुभान अल्लाह। तो दोस्तों बस इहो देखो हकूकुल्लाह ते हकूकुल इबाद ए नमाज़ां ए रोज़े ए ज़कातां ए हज ए तमाम मामलात ए तुसा आम लोग निभे अल्हम्दुलिल्लाह तुसा सदियां तू नस्ल दर नस्ल ओ लोग इवे जिन्हां दे दिल च हजूर दी मुहब्बत है सुभान जिन्हां दे दिल च हजूर दी आल दी मुहब्बत है सुभान अल्लाह। जिन्हां दे दिल च सहाबा कराम दी मुहब्बत है अल्हम्दुलिल्लाह तुआकू मुबारक साकू मुबारक ए ओ सटेजे जिस अल्लाह नाल मुहब्बत अल्लाह दे महबूब नाल मुहब्बत हजूर दी आल नाल मुहब्बत हजूर दे सहाबा नाल मुहब्बत सुभान अल्लाह। गुलामा नाल मुहब्बत वाह वाह। पता है चला आपा ओ खुश नसीब हैं सारियां मुहब्बत अल्लाह सारे हिस्से च सुभान अल्लाह सुभान अल्लाह। जहे बंदे तवक्कल च कीते वाह वाह। खुदा उहदे बेड़े पार फरमा दित्ते जहे बंदे तवक्कल च कीते खुदा को रंग ला दिते सुभान जहे अल्लाह। बंदे शुक्र च कीते अल्लाह उहदे नाल थी गए जहे बंदे सबर च कीते खुदा को रजा दी सुभान अल्लाह। दोस्तों एक बुजुर्गन आप फरमेनन महक दी सफर चम मैं उतरे लगी बहु लंबा इलाका आई इलाका गैर आई एक खूह मिल गया खूह च पानी आई आप फरमेनन मैं दिखा पानी छिक्का एक बर्तन भी आई उदे नाल मैं रस्सी बधी रस्सी बद के बर्तन खूह सट्टा बर्तन पानी तक न पहुंचा आप फरमेनन मैं बई रस्सी बधी वाल मैं कोशिश की थी वाली बर्तन पानी तक न पहुंचा आप फरमेनन चुप कर गयूं ते त्रीजी रस्सी दी इंतजार है बैठाम केड़ा वेला होवे रस्सी आवे केड़ा वेला होवे इंदे नाल बद्धा ते थां को पानी तक पुजावां तो दोस्तों याद रखा है ओ फरमेनन मैं परेशान थी के बैठा क्या दिठे एक हरा नए ऊ आके आसमान दे दिठे ते खूह च दे दिठे ऊ जो ही खूह दे दिठे पानी अपने आप उत्ते आवा सुभान अल्लाह। पानी इतना उत्ते आए कन्या तक आ गए तो दोस्तों आ फरमेनन हरन पानी पीता मैं भाग के पी गीता हरन पीछा गया पानी तले चला गया मैं हैरान थी गयूं कमाल थी गई है मैं कोशिश की थी मैं पानी तक नहीं पुजा मैं एक रस्सा बद्धे पिया बद्धे मैं पानी तक नहीं पुजा एक जानवर है ये पानी तक पहुंच गए तो दोस्तों गैब बिचू आवाज आई अल्लाह दे बंदे आ क्या सुचेंदा बैठे सोना ये सुचेंदा बैठा हाथ नहीं मुक गई मैं कोशिश की थी पानी तक पहुंचा निम पहुंच सका एक रस्सी थां को बधीमी बई बधीमी त्रीजी रस्सी दी इंतजार चम मैं पानी तक नहीं पहुंच सका सोना कमाल थी गई है एक हरा नए जानवर ऊ खूह च डिठे या आसमान दे डिठे पानी अपने आप उत्ते थी मन पै गए सोना पानी उनके वास्ते उत्ते आ गए ये क्या गैब बिचू आवाज आई अल्लाह दे बंदे आ तू रस्सी दी तांगे चावे हरन खुदा सही दी सुभान अल्लाह तू रस्सी सुभान ते अल्लाह। तेरी निगाह आई उनकी निगाह खुदा दे दई पता है चला जाए बंदे तवक्कल कीते खुदा उनदे बेड़े एथी पार फरमा दिते खुदा सुभान अल्लाह। नाराए तकबीर नाराए रिसालत नाराए तहकीक नाराए हैदरी। ते याद रखा है दोस्तों असा उंगले तक आशिक के रसूल नहीं बन सकते जब तक हजूर दी मुहब्बत दिल च न होवे यह कुलिया समझ ही ना है सुभान जड़े अल्लाह। गले बंदा बुलेंदा बैठे सुभान खांदा पीदा बैठे सुभान अल्लाह साह निकला नहीं हाथ बेकार बही बेकार मुंह बेकार पैर बेकार हर शय बेकार थी वेंदी है पता है चला ई जिस्म दी खूबसूरती रूह ना ले बाबा। निकल गया जल्दी करो इको दफनाओ जल्दी करो इको दफनाओ पता है चला इस जिस्म सोना लगता पे रूह ना लगता पे तो दोस्तों याद रखा है बहुत बड़ी गाल बड़ी वडी काम दी गाल ओ काम दी गाल क्या है ओ काम दी गाल है नमाज रोजा ज़कात हज ए भी एक ढांचा है इंदी वाह रूह वाह। क्या है इंदी रूह इश्क मुस्तफा है सुभान हजूर दी मोहब्बत है अगर हजूर दी मोहब्बत कहनी तुआडियां नमाज़ां शक के चलियां वैसन तुआडियां ज़कातां शक के चलियां वैसन तुआडा हज शक के तुआडी खैरात शक के याद रखा है अगर हजूर दी मोहब्बत दिल चे तुआडी नमाज ही कबूल है तुआडा कुरान ही कबूल सुभान अल्लाह। तो दोस्तों अल्हम्दुलिल्लाह आपा खुश नसीब कि अल्लाह ने साकू कुरान दिता कुरान आम शय नहीं दोस्तों कुरान ओ किताब है उलमा बैठन खुद कुरान दे बारे कुरान आदा पे अगर असा अल्लाह सही फरमेने नी कुरान को पहाड़ा ते नाजिल करूँगा पहाड़ चूरी चूरी थी वञे ना दोस्तों ए है कुरान दा जलाल जदन कुरान नबी सही दे सीने ते नाजिल थिया वाल क्या थिया
وال جلال ختم تھی کہ جمال محمدی تبدیل سبحان اللہ سبحان اللہ چھوٹے چھوٹے بالن ادب دا تقاضا کیا ہے ادب آدھے پیو اگوں پوتر پچھوں دادا اگوں پوترا پچھوں نانا اگوں لوترا پچھوں ادب اے آدھے ہاں جے کو قرآن میل ونجے جہاں دے سینے قرآن آ ونجے والگال بدل ویندیے وال نانا ہے تے بھاویں ڈاڈا ہے قرآن دے صدقے کیا ہے پوترا قرآن دا حافظ ہے او مسلے دے کھڑے جہان سارا ہوں دے کانتے سبحان اللہ سبحان اللہ جے کوئی عزت ملیے قرآن دی وجہ نال ملیے یا نبی صحیح دے فرمان دی وجہ سبحان اللہ تو دوستو الحمدللہ اور آخری مرحلہ جدڑی جی گفتگو آخری مرحلے آپ بڑے خوش نصیب ہیں الحمدللہ کہ اللہ نے کرم فرما دیتے اپنا محبوب عطا فرما دیتے دوستو ایک نہیں حضور تشریف فرما ہیں کیا تھے ایک بندہ آدھے آگے کھڑ میں دے آدھے صحیح میں تو غلامہ پوری وستی کافران دیے میں ایک تو کلمہ پڑھانا لا پوری وستی غیر مسلم لوگاں دیے میں ایک تو کلمہ پڑھانا لا دوستو ہن غور کر رہے یاد رکھا ہے اگو کیا تھیندا پہ نبی سی فرمینے وال پریشان کیوں ہیں صحیح وستیاں لینے رال کے کھو کھٹوائے کھو دا پانی کوڑا نکلائے کھو دا نہ رکھے نے بیسان سونا مہربانی فرماؤ آؤ دعائی کرو تے نگاہی فرماؤ اللہ کھو کو میٹھا کر دے وے دوستو حضور فرمینن خودنا کیا رکھے وے آنکھیں سے بیسان رکھے سے نبی سے فرمینن اچھا میں بدلا دے ونا نہیں آپ مالکی وے نبی سے فرمینن وال میں خودنا بدلیں دا پیاں اور میں دا نا نومان رکھ دا پیاں سبحان اللہ اکثر لوگاں دا نا ہی نومان ہے کہ ہوں خود ہی وجہ دی برکت ہے تو دوستو نبی سے فرمینن ادھا نا نومان رکھ دے وہاں جی اسیں رکھ دو دوستو وہ غلام کھڑے نبی سی فرمینن میں نہ بدل دیتے تے کو مبارکاں خود نہ تبدیل کر دیتے تے کو مبارکاں دوستو اتنی گال تھا یہ وہ غلام کھڑے نبی سی فرمینن وردی آنے سونا تو آدھی انتظار ہے کھڑا رش ختم تھی ونجے میرے نال جلو نگاہی فرماؤ دعائی فرماؤ خدا کھو کو مٹھا کر دے وے سبحان اللہ تو کیا کیا حضور نے فرمایا اوے میاں چھڑا نہ تبدیل نہیں سے کیتا خودہ نظامی تبدیل مائنٹر کھو مٹھا تھی گئے صحابی رسول بھجے وسطی آکھے دو میاں تو دا کھو مٹھا کرا آیا میں جنہ دا کلمہ پڑھنا میں ہنا کو لگیاں دے آج تو دا کھو مٹھا تھی گئے کہے نہ منی سویرے دا کوڑائی زہر دکار آئی پانی وہاں کھا وڈیرے کو سدو وسطی دے وڈیرے کو سدا گیا کھوئے سٹا گیا بوکا پانی آیا وڈیرے گھٹی بھری وڈیرے دا چیتا رال گیا اے کیا ایڈا میٹھا پانی آکھے نہیں اون چونڈے وال کیونکہ غیر مسلم آئی جمہاں چونڈا ایک بوکا سٹایا جوں پانی آوے پہلے تو میٹھا پہلے تو میٹھا وال پہلے تو میٹھا دوستو غور کرہے لوگاں پوچھا بزرگا حال دے پانی دی کیا بنی وہاں کا کیا حال پوچھ دے وے آپا سارے غلط تسا غلط تو آدے بہت غلط اے سچائی نہ نبی سچائی نہ سبحان اللہ سبحان اللہ آؤ سارے آپا چلوں جدے ایک غلام بنے آپا ہی گناہ دے غلام بن ونوں تو دوستو سارے گئے پوری وستی کٹھی تھی کہ حضور دے غلام بنے زبان تے جاری تھی لا الہ الا اللہ محمد رسول اللہ تو دوستو الحمدللہ آپا خوش نصیب ہیں اللہ نے کرم کیتا اپنا محبوب عطا فرمایا ناراضگی نہ کرائے کہ تو کو کچھ دیر انتظار کرنی پئیے میں والی آدھا کوئی انتظار محفل پاکن دیو گے دیوال بہار کیوں نہ لگے وما علینا الا البلاغ المبین مصطفیٰ